محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا پوری دنیا دے اندروں ساری دنیا دے اندروں سب نالوں بہتر تے فجر دیاں دو سنتاں بہتر جی سب نالوں قیمتی سیدہ امی عائشہ فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنیا میں میرے امیرہ میرے پیغمبر اپنی زندگی دے اندر فجر دیاں دو سنتانوں کدے بھی ضائع نہیں سن کر دے میرے امیرہ دوسرا فرمان آمینہ دے لال ساری کائنات دے سردار نے فرمایا میرے آقا دا غلام بولیا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے والذی نفسی بیادیہ لقد حممت ان آمر بحطب فیہتب ثم آمر بالصلاة فیؤذن لہا میرے ابیرہ میرے آقا نے آکھیا بھی میرے پیغمبر دا غلام حدیث بیان کر رہے صحیح بخاری اور صحیح مسلم پاک دی روایت آقا فرمان دینے میں لوگانو جمع کرا نماز واسطے اور جدو لوگ نماز پڑھنا واسطے آ جاواں تے میں ایک لکڑی نو مگواواں اور لکڑی دے اوپر میں آگ لا کے میں آگ لاواں تے لکڑی اپنے ہاتھ دے اندر میں پڑھ لاواں تے میں نماز واسطے جڑے لوگ آئے نے کسے نو مسلح تے کھڑا کر دیواں اور مسلح تے کھڑا کر کے آقا فرمان دینے میں لکڑی لے جاواں تے میں اونا کڑا نو آگ لا دیاں جڑے بند نماز واسطے نہیں آندے اور جڑے فجر واسطے مسجد اندر نہیں آندے فرمایا منو بچے آمدہ ڈر نہ ہوئے منو بزرگاں دا ڈر نہ ہوئے تے میں اونا کرانو جلا دیاں جڑے نماز واسطے نہیں اٹھ دے اور جڑے نماز پڑھنا واسطے مسجد دے اندر نہیں آندے میرے امیرہ توجہ دوسری روایت سنیاں جے تیسری حدیث آقا فرمان دینے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قالا والذی توجہ کرنا فرمایا لیس صلاة اثقال علی المنافقین من الفجر والعشاء فرمایا فجر دی نماز تے عشاء دی نماز منافقان دے پاری ہوندی ہے مطلب جڑا بندہ فجر نہیں پڑھدا جڑا بندہ عشاء نہیں پڑھدا او بندہ بڑا بڑا منافق نبی پاک علیہ السلام نے فرمایا میری امیرہ توجہ کرنا ذرا اے مسلمانوں نماز ادا کریا کر تے رب دے در تے آیا کر محبت نال سنیا جے ذرا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ